جناب عروہ بن مسعود ثقفی لجپال کریمہ کا محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی پاک بارگاہ دے اندر حاضر ہوئے نے آکے سارے معاملات میں ویکھتے نے جدو ویکھ کے واپس جاندے نے کفار قریش سوال کر دے نے اے عروہ بن مسعود ثقفی کی ویکھ کے آیا وہاں اتھو دے حالاتوں واقعات کی نے عروہ بن مسعود ثقفی فرمان لگے او کفار قریش میں بڑے بڑے دربارہ دے اندر گیا میں کسرا دے دربار اندر گیا میں کسرا دے دربار اندر گیا میں نجاشی دے دربار اندر گیا لیکن جنہیں دا ادب مصطفیٰ دے غلام کر دینے کوئی کسے دا ادب کاری نہیں سکتا جنہیں دا ادب مصطفیٰ کریم دے صحابی حضور دا کر دینے انہیں دا ادب کوئی کاری نہیں سکتا عروہ بن مسعود ثقفی فرمان لگے او کفار قریش ذرا میری گل کو توجہ سنو واللہ ان تنخم نخامتا الا وقعت فی کف رجل منہم فدلک بہا وجہہ وجلدہ خدا دی عزت کی قسم ہے میرے مصطفیٰ کریم دے صحابی فرماتے نے فرمایا جدو مصطفیٰ کریم لوابے دہن سٹتے نے جدو حضور تھک مبارک سٹتے نے جدو حضور لوابے دہن سٹتے نے اور زمین تے نہیں جاندہ میرے مصطفیٰ دے صحابی فدلک بہا وجہہ وجلدہ انہوں اپنی ہتھاں اٹھے لے کے انہوں نے اپنی ہتھیلیاں اٹھے لے کے اپنے چہرے دے اٹھے مل دے نے اپنے جسمہ دے اٹھے مل دے نے اور مل کے کی